تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ کہ اللہ حافظ آکھݨا سوکھا نئیں، جتھے عمر گزاری ہووے۔ اللہ حافظ آکھݨا سوکھا نئیں، جتھے عمر گزاری ہووے۔ جتھے روضہ ہووے نانے دا، نالے اماں پیاری ہووے۔ اور نانے دے عاجز موڈھیاں تے کیتی خوب سواری ہووے۔ او سفر حسین دا کے ڄاݨے، جیندی سوچ بازاری ہووے۔ اللہ حافظ آکھݨا سوکھا نئیں، جتھے عمر گزاری ہووے، جتھے روضہ ہووے نانے دا، نالے اماں پیاری ہووے۔ نانے دے عاجز موڈھیاں تے کیتی خوب سواری ہووے۔ او سفر حسین دا کی ڄاݨے، جیندی سوچ بازاری ہووے۔ بالکل مختصر، چونکہ ڈھیر ساری لسٹ ہالے موجود ہے۔ تحفہ صاحب، حسنین رضا تحفہ صاحب، انہاں دی فرمائش میں قبل از وقت ہی پیش کر دیواں کہ نت نت دی کڑ کڑ گھاٹا اے، ایہدے نال وگاڑے ہوندن۔ نت نت دی کڑ کڑ گھاٹا اے، ایہدے نال وگاڑے ہوندن۔ نروار کداں ہی نہیں راہ کڈھدے، ہتھوں ڈھیر وگاڑے ہوندن۔ تے سارے سجن وی عاجز راٹھ نہیں ہوندے، کجھ ہاں دے ساڑے ہوندن۔ سارے سجن وی عاجز راٹھ نہیں ہوندے، کجھ ہاں دے ساڑے ہوندن۔ اوئے لہو دتیاں ہی راضی نہیں ہوندے، جیہڑے ظرف دے ماڑے ہوندن۔ لہو دتیاں ہی راضی نہیں ہوندے، جیہڑے ظرف دے ماڑے ہوندن۔ لسٹ بڑی طویل ہے تے میں مختصر وقت وچ ہک غزل دے چند اشعار، دو ترے بولیاں کہ غرضاں دے چھݨکار تے زندگی نچی ہے۔ مطلب 100 غزلاں دے، میں غزلاں والے پاسے آ گیا۔ غرضاں دے چھݨکار تے زندگی نچی ہے، سنجے دل دے تار تے زندگی نچی ہے۔ اور شعر ویکھنا ہے کہ ویکھو کنا مل پاوے گا اڈیاں دا۔ قبلہ دولتانوی صاحب، ویکھو کنا مل پاوے گا اڈیاں دا، بلھے دے دربار تے زندگی نچی اے۔ بلھے دے دربار تے زندگی نچی اے۔ اور راتیں ناچ رکایا ہتھیں قاضی نے، راتیں ناچ رکایا ہتھیں قاضی نے، فجرے پھر اخبار تے زندگی نچی اے۔ اور پنڈے اتے کھبیاں اکھاں بول پئیاں، پنڈے اتے کھبیاں اکھاں بول پئیاں، ٹھمری تے ملہار تے زندگی نچی اے۔ پنڈے اتے کھبیاں اکھاں بول پئیاں، ٹھمری تے ملہار تے زندگی نچی اے۔ کنوں بٹی بھاگاں ماری تے لولی، کنوں بٹی بھاگاں ماری تے لولی، ساڈی کیہڑے وار تے زندگی نچی اے، ساڈی کیہڑے وار تے زندگی نچی اے۔ اور کدھرے نچی پا کے نیڑے سیجاں نوں، کدھرے نچی پا کے نیڑے سیجاں نوں، کدھرے عاجز دار تے زندگی نچی اے۔ اور دو تن بولیاں کہ کد ماڑیاں دی ڈھاہ لئی ہنیریاں، کد ماڑیاں دی ڈھاہ لئی ہنیریاں، کمینیاں نوں راہ لبھ گئے۔ پر اکھیں نوٹیاں جو امڑی تے بابے، اکھیں نوٹیاں جو امڑی تے بابے، تے پیکیاں دی آس مک گئی، پیکیاں دی آس مک گئی۔